نمرود او بدبخت سی جن نے میرے ابراہیم نو بل دی چیخا دے اندر سٹیا. جدو رب او دا بے ایمان دا خاتمہ کرن تے آیا تے پھر ایک مچھر دے کولوں مروایا. نبی نوح دی کشتی دے اندر جڑے بہ گئے اس تو علاوہ اللہ نے پوری کائنات نو اس وقت تباہ کر دیتا سی. حضرت ابراہیم اور نمرود دونوں چاچے تے تائے دے بیٹے سن. تے قبر دے سامنے اے سی لگا ہے او دے اوتے جنگلا لگا ہے تے جنگلے نو تالا لگا ہے. میں کہا اگر چیلنج ابا جی کر دے تے قبول کر. ہاں جادو وہ جو سر چڑھ کے بولے. اگر بابیاں دے ہاتھ واس کچھ ہوندا نا اللہ دی قسم اٹھا کے انا کائنات چ وہابی بچنا ہی نہیں سی. میری شکل دا بت بنا تے اینو بابل شہر دے چوک دے اندر رکھ دے تے اعلان کروا دے میرے بت کولوں اپنیاں حاجتاں منگیا کرو. کہنے لگے پترا ماں پیو تو ود کے بھی کوئی ولی ہے. میں نے 70 ولی ایک کمرے چ بیٹھ کے دعا کرن نا تے تیری کملی جی ماں بڑھری جی ماں ایک کمرے چ دعا کرے نا بیٹھ کے انہاں 70 ولیاں تو پہلے تیری ماں دی دعا نو قبول کر دے. او نذیر الوائی دے جسم تے پھلویری سی. اونے گھر جا کے ماں دی جُتی سر تے رکھ کے دعا کیتی اللہ نے پھلویری تو انہوں شفا دے دیتی. اپنی دنیا یوٹیوب چینل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنا علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من همزه ونفخه ونفثه. بسم اللہ الرحمن الرحیم. واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ مالک اللہ واسطے
جیڑا پوری کائنات دا مالی کے خالی کے راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی تو انشاءاللہ درود و سلام امام کل ختم الرسل دلائل سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڈی جند جان جناب محمد الرسول اللہ نبی پاک کا نام آئے تے کنجوسی نہ کریا کرو محبت نہ درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس صاحبوں اور ساتھیوں پردہ نشین میری ماؤں بہنوں بیٹیوں تساں باپ نو اس بات کا علم ہے کہ حالیہ ایام دے اندر حاجیاں دیاں فلیٹاں جیڑیاں نے او مکے تے مدینے وال رواں تے دواں نے حاجی جا رہے نے حج واسطے دعا کرو اللہ اس سال تے نہیں چل اگلے سال ساڈے نصیباں چ بھی یہ خوشی لکھ دے حاجیاں نے جا کے اتنے حج کرنا ہے پتہ ہے ایک کیڑے خاندان دی ادامہ دا نام حج پتہ ہے حاجیاں قربانی کرنی ہے پتہ ہے کیڑے خاندان دی سنت ہے میں اج اوہی بندہ اوہی ذات اوہی خاندان اوہی نبی اسی پیغمبر دا میں اج تعارف کرواواں گا جنہ دا نام نامی اسم گرامی خلیل اللہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے میرے ابراہیم دی کل اداواں نو میرے رب نے حج بنایا ہے جمرے اولا تے وسطی تے اخرا تے شیطان نو کنکریاں کنے ماری ہیں نبی ابراہیم نے تے آسمان تو آواز آئی جب تک کوئی وزیر اعظم کوئی مشیر ہوئے کوئی صدر ہوئے جیڑا بھی جائے گا جب تک انہاں تین جمرات تے کنکریاں شیطان نو نہیں مارے گا میں وہ حج قبول نہیں کراں گا وہ کیڑی ایسی شخصیت سن جدی اللہ نے ادا نو حج دا حصہ بنایا ہے زمزم پیندے ہو ایک کدے قدماں جو ملے ہے بولیے نبی اسماعیل دے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا میں اج دے جمعے تو آغاز کرنا جب تک اللہ پاک دی رحمت شامل آ رہی جو میرے کو بیان ہو سکیا میں کراں گا لیکن میں پہلے یہ بات دس دیا کہ لوگوں جتھے میرے علم دی کل کائنات دے علم دی انتہا ہوندی ہے نا اتھوں نبی ابراہیم دی عظمت دی ابتدا ہوندی ہے حضرت ابراہیم علیہ السلام
ਇਹਨਾਂ ਦੇ ਦੁਨੀਆ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ 5000 ਬੁੱਤਾਂ ਦੀ ਪੂਜਾ ਹੁੰਦੀ ਸੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਪਰ। ਕਿੰਨੇ ਬੁੱਤਾਂ ਦੀ? 5000। ਇਹਨਾਂ 5000 ਤੋਂ ਇਲਾਵਾ ਸੂਰਜ ਦੀ ਇੱਕ ਕੌਮ ਪੂਜਾ ਕਰਦੀ ਸੀ, ਚੰਨ ਦੀ ਇੱਕ ਕੌਮ ਪੂਜਾ ਕਰਦੀ ਸੀ, ਸਿਤਾਰਿਆਂ ਦੀ ਇੱਕ ਕੌਮ ਪੂਜਾ ਕਰਦੀ ਸੀ। ਇੱਲਾ ਕਿ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਕਿ ਪਹਾੜਾਂ ਤੇ ਪੱਥਰਾਂ ਦੀ ਵੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਸਨ। ਕੋਈ ਇਹਨਾਂ ਦੀ ਕੌਮ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਵੱਡਾ ਮਰ ਜਾਣਾ, ਉਹਦੀ ਕਬਰ ਬਣਾ ਕੇ ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਪੂਜਾ ਕਰਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣੀ। ਤੇ ਸਾਡੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਕੀ ਹੁੰਦਾ ਬੋਲੋ? ਕੋਈ ਨੇਕ ਮਰ ਜਾਏ, ਨੇਕ ਛੱਡੋ ਕੋਈ ਬਦ ਵੀ ਮਰ ਜਾਏ, ਮਹਿਕਮਾ ਔਕਾਫ ਦੀ ਜਗ੍ਹਾ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦਾ ਦਰਬਾਰ ਬਣਾਉਣਗੇ, ਚੱਲ ਬਈ ਉੱਤੇ ਮੁਜਾਵਰ ਬਹਾ ਦੇਣਗੇ। ਖੈਰ 5000 ਬੁੱਤਾਂ ਦੀ ਪੂਜਾ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੁੰਦੀ ਸੀ। اور حضرت ابراہیم علیہ السلام دے مد مقابل جیڑی کفر دی طاقت آئی ہے وہ دا نام نمرود ہے۔ نمرود و بدبخت سی جن نے میرے ابراہیم نو بل دی چیخا دے اندر سٹیا ہے، جیڑا اپنے آپ نو آندا سی لوگو آنا ربکم الاعلی، کہ میں تہاڈا سب تو وڈا رب ہاں۔ جدو رب دا بے ایمان دا خاتمہ کرن تے آیا تو پھر ایک مچھر دے کولوں مروایا۔ نمرود کوئی عام آدمی نہیں سی۔ میں کہ جگہ پڑھیا 4 بندیاں نے پوری دنیا تے حکومت کیتی ہے، 4 بندیاں نے، صرف 4، جنہ چو 2 مسلمان تے 2 کافر سن۔ مسلمانہ دے وچوں حضرت ذوالقرنین علیہ السلام اور نبی سلیمان علیہ السلام۔ نبی سلیمان دی بادشاہی کیسی ہے؟ ہواواں تے بادشاہی نبی سلیمان دی ہے، جنات تے بادشاہی نبی سلیمان دی ہے۔ اللہ کے امام ابن کثیر نے لکھیا ہے حضرت سلیمان ہوا نو حکم دیندے سن، انہاں دا نبی سلیمان دا تخت چک کے وہ جگہ تے لے جاندی سی۔ اج جہازاں جہازاں دا دور تے ہون آیا نا، میں گل کرنا کئی ہزار سال پرانی۔ جنات نو نبی سلیمان نے حکم دیتا بناؤ بیت المقدس۔ ہم مسجد اقصی کنا بنائی ہے؟ جنات نے بنائی ہے۔ جنہ تے بادشاہی میرے سلیمان دی، ہواواں تے بادشاہی، بلکہ قرآن آندا ہے پرندیاں تے بھی بادشاہی نبی سلیمان دی ہے۔ فقال ما لی لا اری الہدہد، فرمایا ہدہد کتھے بھائی؟ اے نبی سلیمان جی میں اج او خبراں لے کے آیا جدا تانوں علم ہی نہیں۔ 2 گلاں دا پتہ چلیا، ایک پاویں بادشاہی جڈی مرضی وسیع ہوئے، بندہ کل اختیار کسی چیز سے رکھدا، وہ کیدا ہے؟ وہ کل اختیار اللہ دا ہے۔ تے دوجی گل کی سمجھ آئی کہ نبی سلیمان نو علم غیب نہیں۔ پتہ کی چلدا ہے؟ پرندیاں دی حاضری نبی سلیمان لاندے سن، جانوراں دی حاضری لاندے سن، جنات دی حاضری لاندے سن، لیکن انہاں نو بھی ایک دن موت دا ذائقہ انہاں بھی چکھیا۔ یہ ہو گئے 2 مسلمان۔ تے جڑے 2 کافر سن انہاں دے وچوں پہلا نمبر نمرود ہے، یعنی نبی ابراہیم دے نال لڑائی کرن والا اس وقت پوری دنیا دا حکمران سی۔ تے نبی ابراہیم کلے کی سن؟ کلے ہی سن نا۔ تے اللہ نے کی کیا؟ میرا ابراہیم کلے ہی جماعت سی۔ کی سی؟ کلے ہی میرا ابراہیم جماعت سی۔ اور دوسرا جڑا کافر حکمران سی دا نام سی بخت نصر۔ انہاں 4 بندیاں نے، 2 مسلمان اور 2 کافر، انہاں نے پوری کائنات تے حکومت کی تھی۔ حضرت ابراہیم دی والدہ دا نام امیلہ ہے، انہاں دی نانی دا نام جو امام قلبی نے لکھی ہے بونا بن کرب بن کرنی سی۔ تورات اور انجیل دے لکھے ہوئے دے مطابق حضرت ابراہیم 2200 سال قبل حضرت عیسیٰ تو اس دنیا دے اندر جلوہ گر ہوئے۔ تے حضرت عیسیٰ نبی پاک تو 571 سال پہلے دنیا چاہے، کل اگر ملایا جائے تقریباً 3000 سال باندھے نے۔ نبی پاک تو 3000 سال پہلے، جگہ دے پیر دو 3000 سال پہلے نبی ابراہیم دنیا چاہے۔ کنے سال پہلے؟ 3000 سال۔
یہ بڑی محنت نہ گلاں لبدیاں نے، انہاں نوں یاد کریا کرو۔ 3000 سال پہلے حضرت ابراہیم دنیا دے اندر جلوہ گر ہوئے، اور حضرت ابراہیم حضرت آدم تو یہ تو نبی پاک دا دسیا نا حضرت ابراہیم دا ڈسٹینس۔ آئیے ہن میں حضرت ابراہیم تو حضرت آدم دا فاصلہ دساں۔ حضرت آدم تو 10 صدیاں بعد حضرت ابراہیم دنیا تے آئے، یعنی 1000 سال بعد۔ ٹوٹل حساب لایا جائے تے 4000 سال دا وقفہ بنتا ہے نبی آدم تو لے کے میرے پیغمبر محمد تک صلی اللہ ہو بولیا جنا صلی اللہ علیہ وسلم۔ کنا عرصہ بنے ہیں؟ 4000 سال۔ اگے چلیے، حضرت نوح جدو دنیا چ پیدا ہوئے، اللہ پاک نے نبوت نہ نوازیا، تو نبی نوح دی کنی عمر سی؟ 1750 سال۔ ہن ایک بات اتنے اور غور کیجئے، بعض علماء دا اے فتوی ہے، بعض علماء اے بھی روایت کرتے ہیں کہ حضرت ابراہیم علیہ السلام بابا جی آدم تو بعد 10 صدیاں نہیں بلکہ 100 صدیاں بعد آئے، لیکن یہ اوپر علماء دا اختلاف ہے۔ قصہ مختصر میں گل ختم کراں تے بعد میں اگے چلاواں۔ نبی نوح نو اللہ پاک نے 5 بیٹے دیتے۔ کنے بیٹے؟ 5 بیٹے۔ نبی نوح کون نے جنہاں نو ثانی آدم بھی کیا جاندہ ہے؟ انہاں دے 5 بیٹے، ایک کنعان اور ایک انہاں دا بیٹا عابر سی، ایک کنعان سی، تیسرا سام، چوتھا یافس تے 5واں حام سی۔ انہاں دے وچوں عابر بے بچہ جڑا ہے وہ طوفان نوح تو پہلے فوت ہو گیا سی، پہلے ہی اللہ نے اٹھا لیا سی انہوں۔ جڑا طوفان دے وچ غرق ہویا ہے، جڑا قرآن دے اندر ذکر ہے، او دا نام کنعان سی۔ کنعان تو بعد 3 بچے حضرت نوح دے زندہ سن تے کول موجود سن۔ ہن سام، یافس تے حام، انہاں تو پوری کائنات دا آغاز ہویا ہے، یعنی تو میں پیدا ہویا تے اسی بھی انہاں دی اولاد دے وچوں ہاں۔ نبی نوح دی کشتی دے اندر جڑے بہ گئے، اس تو علاوہ اللہ نے پوری کائنات نو اس وقت تباہ کر دیتا سی۔ جڑے نبی نوح دی کشتی جو موجود سن صرف وہی زندہ رہے، باقی سارے مر گئے۔ ہن 3 نبی نوح دے بچیاں تو پوری کائنات نو اگے اللہ نے نظام چلایا ہے۔ ہن انہاں 3 بچیاں چوں صاف، یافس تے حام دے وچوں حام دی نسل دے وچوں ایک بچہ پیدا ہویا جہدا نام کنعان بن کوش سی۔ کنعان بن کوش دے گھر پیدا ہویا نمرود، اور نبی ابراہیم علیہ السلام سام دی نسل دے وچوں ایک بچہ پیدا ہویا جہدا نام تارخ بن ناہور سی۔ ناہور دا بیٹا تارخ، قرآن نے دا نام آذر دسیا ہے، تاریخ نے تارخ دسیا ہے۔ انہاں دے گھر بچہ پیدا ہویا جہدا نام ابراہیم سی۔ ابراہیم دا اصل نام جڑا ابراہیم علیہ السلام سی، یعنی کہ حضرت ابراہیم اور نمرود دونوں چاچے تے تائے دے بیٹے سن، شریکہ برادری سی۔ کی سی؟ بولیا جنا کی سی؟ سمجھ بھی آ رہی کہ کئی نہ کہ آپ ہی میں کلپی جانا۔ حضرت ابراہیم دا چچا زاد بھائی نمرود سی رشتے دے اندر، لیکن دیکھ لو ایک کتھے گیا تے دوجا کتھے، ایک جہنم چ گیا تے دوجا نبی ابراہیم او نبی نے، نبی پاک نے فرمایا کل قیامت نو اللہ میں محمد تو بھی پہلے اگر کسی نو لباس پہنائے گا تو ابراہیم نو پہنائے گا علیہ السلام۔ اور حضرت ابراہیم نو اللہ نے بیٹا دیتا، 2 بیٹے، ایک بیٹے دی نسل وچوں بنی اسرائیل دے انبیاء آئے، نبی موسیٰ، عیسیٰ سارے، تے ایک بیٹا اللہ نے اسماعیل عطا کیتا۔ اسماعیل دی لڑی وچوں اللہ نے محمد نو بھیج کے نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکتا؟ بولیے نہیں۔ آئیے قرآن کو پوچھیے، قرآن کی آندا ہے؟ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔
فرمایا لوگوں میرا ابراہیم میرا سچا تے پکا نبی سی، میرا فرمان بردار نبی سی، میرا تابعدار نبی سی۔ اللہ اللہ اللہ، حضرت ابراہیم دے باپ دی گل کردا جاواں، قرآن کی پیاندا ہے۔ اللہ فرماندے نے حضرت ابراہیم دے باپ کون سی، والد کون سی؟ قرآن آندا ہے اذ واذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا۔ آئے گئے میں قربان جاواں، میرے نبی ابراہیم دے باپ دی گل ہون لگی ہے۔ فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ، تاریخ دے اندر کی تارک نام آیا ہے تے آذر قرآن چایا کتھے آیا ہے؟ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن آندا نبی ابراہیم دے باپ دا نام آذر سی۔ کوئی یہ نہ کہے تاریخ قرآن دے خلاف ہو گئی ہے، نہیں بلکہ علماء نے دا معنی کی کیتا ہے۔ ہم نے لوگوں آذر دا معنی بت تراشن والا ہویا کردا ہے، تے اللہ نے حضرت ابراہیم دے باپ نو بت تراشن والے دے نام نہ مخاطب کیتا ہے۔ آذر جنوں بت تراشن والا کہا جاندا ہے، حضرت ابراہیم دے باپ انہاں دا والد جڑا سی بت تراشیا کردا سی۔ اللہ اللہ، میرے ابراہیم اجے پیدا نہیں ہوئے، اللہ اللہ انہیں بت ایک تراشی ہے، ایک نے بت بنایا، آذر بت بنا کے انہوں سونے تے چاندی نہ مزین کر دیندا ہے، ادھے تے چاندی بھی لگاندا تے سونے دی بھی نقش باری کردا ہے، تے جناب ہیرے تے جواہرات دے نال انہوں سجایا جاندا ہے۔ اے بت سجا کے نمرود دی عدالت دے اندر لے کے آندا ہے۔ اللہ اللہ اللہ، نمرود نو آ کے آندا، بادشاہ نو آندا ہے نمرود ویکھ میں بت بنایا ہے، بڑا ہی سونا ہے۔ اے تو جدوں کپڑا اتاریا جاندا ہے تے نمرود نو ایک جڑا بت بڑا پسند ہوندا ہے، اے تے بڑا خوبصورت بت تو بنایا ہے۔ نمرود نو آندا آذر نو ایک میری شکل دا بھی بت بنا دے۔ اے لاہوریا، اس بتاں دے اوتے سونے تے چاندی دیاں پاویں چادراں پا دے، انہاں درباراں دے اوتے پاویں سونے دے گنبد بنا دے، انہاں درباراں تے سونے دے گلے رکھ دے۔ اللہ دی قسم اٹھا کے آنا تیری حاجت روائیاں پھر بھی نہیں کر سکتے۔ اللہ اللہ اللہ، حضرات اگلے دن میں وزیر خان مسجد دے اندر گیا، ویسے ہی گیا جناب دیکھن واسطے، پچھلے ہفتے دا واقعہ ہے۔ جدو میں وزیر خان مسجد گیا نا، اوتھے جناب ایک نیچے تھوڑی نیوی جناب تہ خانے دے اندر کہہ لو ایک قبر بنی ہے، تسی بھی جاؤ تے جا کے دیکھ کے آیا جے۔ مینوں نہیں سی پتا ہے قبر کدی ہے، قبر کادی بنی ہے، چنگی لمبی قبر ہے، وہ 10-12 فٹ دی۔ حضرات میں کو قبر ویکھن واسطے نہیں گیا، میں تے مسجد ویکھن واسطے گیا۔ پتہ چلیا جی یہ بڑی پہنچی ہستی ہے۔ میں کہا اچھا چلو نیچے جا کے تے ویکھا نا۔ جناب جدو قبر دے کول گیا نا تے قبر دے سامنے اے سی لگا ہے، او دے اوتے جنگلا لگا ہے تے جنگلے نو تالا لگا ہے۔ اوتھے میں کیا جیڑا بابا اپنے اے سی دی حفاظت نہیں کر سکدا، انہیں تیری میری خاک تے سواد مٹی کرنی ہے؟ وہ گل ٹھیک ہے نا؟ جیڑا اپنی قبر تے لگے اے سی نو نہ بچا سکیا، اوہ تیری میری حفاظت کی کرنی ہے؟ اتنے ایک مولوی ملیا، پگ پگوں نے بنی، جدو میں وہ گل کی آندا تسی کون ہو؟ میں جی میرا نام عتیق الرحمان پسروری ہے، میں میرے والد صاحب مولانا یوسف پسروری صاحب۔ آندا وہی نا جڑے بڑے چیلنج کرتے ہیں، تے میں کیا قبول کر، سچی گل دس رہا، ممبر رسول تے کھڑا، بھائی نمان دا گواہ میرے نال سی۔ میں کیا اگر چیلنج ابا جی کر دینے تے قبول کر۔ ہاں جادو وہ جو سر چڑھ کر بولیا جنا، جادو وہ جو سر چڑھ کے بولے۔ اگر بابیاں دے ہاتھ واس کچھ ہوندا نا، اللہ دی قسم اٹھا کے آنا کائنات چ وہابی بچنا ہی نہیں سی، سارے یہاں قبراں چ پے ہونا سی، جنی ساڈے کول نفرت ہے۔ حضرات ذرا گل سنیا جے، حضرت ابراہیم دے باپ آذر نو نمرود کہن لگا میری شکل دا بت بنا تے اینو بابل شہر دے چوک دے اندر رکھ دے،
تے اعلان کروا دے میرے بت کولوں اپنیاں حاجتاں منگیا کرو۔ ہائے ہائے میں قربان جاواں، اسی دوران اینو نمرود نو خواب ہوندا ہے۔ دو طرح دیاں روایتاں نے، ایک روایت خواب آیا ہے، دوجی روایت کہ دے شہر دے اندر واقعات نے اس طرح ہوندا ہے۔ اینو خواب کی ہوندا ہے؟ خواب دے اندر ویندا ہے، خواب دے اندر کی دیکھدا ہے کہ جناب سورج نو گرہن لگ گیا ہے، چاند نو گرہن لگ گیا ہے، سورج بے نور ہو گیا ہے، چاند بے نور ہو گیا ہے، آسمان دے تارے لک گئے نے، چھپ گئے نے، چاند بھی بے نور ہے تے سورج بھی بے نور ہو گیا ہے۔ اے صبح ہوندی ہے، انہیں اپنے علاقے دے قائداں دے جادوگراں نو بلایا ہے تے بلا کے آندا کی ہے، آندا مینوں دسو نا رات مینوں اے خواب آیا ہے دی تعبیر تے سونا۔ اے جادوگراں نے افعال نکالنا شروع کر دیتے، گٹکا زمین تے سٹ کے جناب ایدیاں تعبیراں تلاش کرنیاں شروع کر دیتیاں۔ تھوڑی دیر بعد جادوگر کٹھے ہو کے آئے نا، آگے آمدے نے نمرود تیری خواب دی اصل تعبیر لب لئی ہے، تیری سلطنت دے اندر ایک بچہ پیدا ہونے والا ہے، وہ بچہ جیڑا تیری بادشاہی دا قلم کر دے گا، تختہ الٹ دے گا۔ اللہ اللہ، نمرود آندا میں وہ بچہ پیدا ہون دینا، بولو بولو نہیں پیدا ہون دینا۔ اے نمرود آندا میں بچہ نہیں پیدا ہون دینا، عرشہ تو رب جلیل آندے میں وہ بچہ پیدا کرنا ہی کرنا ہے۔ ادھر فرعون آندا ہے میں موسیٰ پیدا نہیں ہون دینا، رب آندے نے فرعون میں پیدا بھی کراں گا تے تیرے گھر دے اندر ہی اونی آبیاریاں کراں گا، تیرے گھر دے اندر ہی اونوں پالاں گا تے جوان کراں گا۔ اوے لاہوریا پتہ کی چلیا چاہندا جو رب ہوندا ہے، جو جگ چاہندا ہے وہ نہیں ہوندا، جو رب چاہندا ہے وہ ہوندا ہے۔ یہی میرے مسلک دی پکار ہے، یہی میرے مسلک دا آواز ہے، میرے مسلک دی للکار ہے۔ حضرات یہی میرے مسلک دی دعوت ہے، قبول کرو نا ساڈے مسلک دی دعوت، جناب شکست تسلیم کرو نا۔ یہ دنیا ہن بڑی سمجھدار ہو گئی ہے میرے یار دوست، قرآن میرے سامنے پہ ہے، جا ترجمے والا قرآن لے کے آ، اس قرآن چو مسلک میرا ملے تے میں سچا، اگر مسلک تیرا مل جائے تے تو سچا، جا بخاری لے کے آنا، اگر مسلک میرا ملے تے میں سچا، اگر تیرا ملے تے تو سچا، اگر قرآن و حدیث چو تیرا مسلک مل جائے، جا تو بعد مسجد بھی تیری، خطیب بھی تیرا۔ بڑی بڑائی مسجد لبے گی تے پلیا پلایا خطیب لبے گا، قبول تے کریے۔ نمرود آندا میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا۔ اٹھائیے قصص الانبیاء، انہیں جناب اپنے شہر دے ارد گرد ایک باڑ لگا دیتی ہے تے مرداں نو شہر چو باہر کر دیتا ہے تے بیبیاں نو شہر دے اندر رکھ دیتا ہے۔ اللہ اے آندا ہے کہ میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا، مرد باہر تے بیبیاں شہر دے اندر تے باہر لگ جاندی، پیرے لگ گئے۔ اللہ اللہ حق اللہ، میرے آ مالکا میرے آ ربا تیریاں کیا قدرتاں دے کہنے۔ جناب باہر لگ گئی ہے حضرت ابراہیم دا باپ آذر جیڑا ہے، جنہوں نے بت دا جناب آرڈر دیتا سی، اے بت بناندا پیا سی، بت بناندیاں بناندیاں کوئی جو چار اوزاراں دی لوڑ پئی، آندا میرے تے اوزار گھر پے نے، مینوں جناب اوزار لین واسطے جان دے، اے دے واسطے پیرے کھول دیتے جاندے نے۔ آذر کر آیا جناب اپنی بیوی دے قریب چلا گیا تے اللہ نے رحمتاں کر دیتیاں۔ اللہ اللہ اللہ، میرے آ دوستا جدوں پتہ چلیا نا آذر نو کہ جناب میری بیوی دے اوپر اللہ پاک نے رحمت کر دیتی ہے، اللہ اللہ اللہ، او تے ماں بن گئی ہے، او دے شکم دے اندر میرا صاحب زیادہ پروان پیا چڑھدا ہے۔ انہیں جناب اپنی بیوی نو تے اپنی لونڈی نو اپنے سامان دے اندر رکھ کے جناب انہیں شہر چو باہر کر دیتا تے چل دیا ایک عورتہ علاقہ آ گیا ہے۔ عورت علاقے دے اندر ایک جناب شہر تو باہر پہاڑی ہے بڑی اونچی، اس دے اوپر غار ہے، ایک غار دے اندر اپنی بیوی تے اپنی لونڈی نو چھڈ ہوندا ہے، کھان پین دا سامان بھی اوتے دے ہوندا ہے تے جناب گاہے بگاہے چکر بھی لگاندا رہندا ہے۔ اللہ اللہ، کسے نو کوئی پتہ نہیں تے اس غار دے اندر عورت شہر دے علاقے دی غار دے اندر اللہ پاک نے میرے ابراہیم
ابراہیم نو دنیا تے جلوہ کر دیتا ہے۔ جناب جدو ایدی لونڈی نو یہ بات پتا چلی نا، بچہ پیدا ہویا، ناسدی آدر کو لائی، آگے کہنے لگی آدر اللہ پاک نے تینوں بیٹا عطا کیتا ہے۔ اللہ اللہ، جناب حضرت آدم حضرت ابراہیم علیہ السلام دا جسم ہفتے چ اینا بڑھدا سی جنہ عام بچے دا ایک سال دے اندر جسم بڑھدا ہوئے۔ سال تے جدا بچہ وڈا ہوندا ہے، اینا کنے ایک ہفتے چ ہوندے ہیں نبی ابراہیم تے 15 مہینے اس غار چ رہے تے جدو 15 مہینے تو بعد غار چوں باہر آئے نا تے انج لگدا ہے جویں نبی ابراہیم دی عمر 1 سال نہیں بلکہ کوئی 22 23 24 سال ہے۔ اللہ تے جدو نمرود دے کول ابراہیم علیہ السلام نو لے کے آندا گیا، نمرود آندا آذر بچہ کدوں پیدا ہویا ہی؟ آذر نے کہا اگر میں دسیا ادوں پیدا ہویا تے قتل کروا دے گا۔ آذر آندا ہے یہ تے بچہ میرا بڑی دیر دا ہے، اینوں تے میں کتے بھیجیا سی، بہانہ لگا دیتا۔ اللہ اللہ میرے دوستا، اس طرح میرے رب نے حضرت ابراہیم دیاں آب یاریاں کیتیاں، حضرت ابراہیم دیاں حفاظتاں کیتیاں۔ جدو میرے ابراہیم جوان ہوئے نا تے میں گل کیتی سی، میں دس رہا سا کہ نبی ابراہیم دا باپ کی کردا سی، بت تراش کردا سی، بت بنایا کردا سی۔ اللہ اللہ تے جیڑا باپ کم کردا ہے پتر بھی او کم بولو کردا نا تے لیکن میرے ابراہیم وہ کام کرنا نہیں سن چاہندے۔ حضرت ابراہیم نو بچپن تو یہ نہ کما دی جناب بڑی پیڑی نہ کما تو نفرت سی۔ اللہ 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 حضرت ابراہیم دا باپ آدر کہن لگا ابراہیم جا جا کے بت جناب بیچ کے آ۔ حضرت ابراہیم میں تے پڑھیا حضرت ابراہیم علیہ السلام نے بتاں دا جناب ایک ٹرالی ایک جناب جگہ ٹرالی دے اندر لد لے تے دھکا لانا شروع کیتا ہے، ریڑی نو دھکا لانا شروع کیتا تے آواز کی لگائی ہے حضرت ابراہیم آمدے نے لوگو جن نے جہنم دا سامان خریدنا ہوئے نہ بتاں نو خرید لوے، جن نے اپنی آخرت خراب کرنی ہے نہ بتاں نو خرید لوے۔ تے نبی ابراہیم دے باپ آزر مجھے دے گلاں دسیاں کہ تیرا بیٹا تے گلاں پیا کردا ہے بلکہ او تے گناہ دی بے حرمتی پیا کردا ہے۔ اللہ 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 تے نال ہی اللہ دا پیغام آ گیا۔ پیغام کی آیا؟ فرمایا ابراہیم دی ذرا اپنے باپ نو تے سب تو پہلے نبوت دا تعارف تے کرواؤ تے نالے میری دین میرے دین دی دعوت تے دواؤ تے قرآن کی پیام دا واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا۔ کی مشرک باپ نو میرے ابراہیم آندے رہے؟ قرآن دیا جنیاں ایتاں پڑھیے کسی ایت بھی ذکر آیا میرے ابراہیم نے باپ کا نام لے کے بلایا ہوئے؟ بولو تے صحیح کی آندے رہے؟ یا باتی یا باتی یا باتی۔ تے اللہ نے اگو پتر دیتا ہے نبی اسماعیل، ساری زندگی مشرک باپ نو کی کیا ہے؟ ابا جی ابا جی۔
تے اللہ نے جدو نبی اسماعیل بیٹا دیتا فرمایا پترا میں تیرے گلے تے رکھ کے چھری پہ چلانا، تے پتر کی آندا یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ کی مراد ہے؟ اگر جس ٹوپے دینا ہی اسے ٹوپے لینا بھی ہیں۔ اگر تو اج پیو نو آنا نا ابا تو کر کے بلانا ہے تو جڑے آپ جمے ہی انہاں بھی انج ہی کرنا ہی۔ بڑا ایک مقولہ مشہور ہے، بندہ سٹن گیا ابے نو نہر چ، انہوں نے کہا پترا کی کرن لگا؟ نہر سٹن لگا۔ پترا تھوڑا گاں کر کے سٹی ایتھے میں اپنا روڑیا ہے۔ انہیں موڈے دے پیو نو چکیا واپس لے آندا، پترا سٹیا کیوں نہیں ہوں؟ ابا تینوں سٹ ہوندا تے مینوں سٹن والے بھی جم پینے سن۔ اور نوجوانوں اے بڈھے ماں باپ دی عزت کرے کر۔ میں ایک دن نا مولانا عبدالرشید مجاہد آبادی رحمہ اللہ حافظہ اللہ تعالیٰ انہوں کو بیٹھا سا، رحمہ اللہ بھی ٹھیک ہے، اللہ انہوں نے رحم فرمائے، بزرگ نے اللہ لمبی زندگی صحت والی لمبی زندگی دے۔ اب پچھلے ہفتے دی شاید گل ہے، انہوں نے کول بیٹھا سا تے بیٹھیا بیٹھیا مینوں کہن لگے بیٹا آ دنیا کائنات جیڑی ہے لامے ولی لبدی پھردی ہے، آ بھی رب دا ولی ہے، او ولی کو دعا کراؤ، او ولی کو دعا کراؤ۔ تے وہ کہن لگے سب تو وڈے ولی دے ناں دے اپنے گھراں چ بیٹھے نے۔ میں کہیا او کیڑے ولی نے؟ میں شاید کنہاں نوں ولی کہن لگے پترا ماں پیو تو ود کے بھی کوئی ولی ہے؟ آندے نے 70 ولی ایک کمرے چ بہ کے دعا کرن نا، بابا جی کہن لگے مینوں تے تیری کملی جی ماں بڑھڑی جی ماں ایک کمرے چ دعا کرے نا بہ کے، اللہ انہاں 70 ولیاں تو پہلے تیری ماں دی دعا نو قبول کر دے۔ پھر انہیں ایک واقعہ سنایا، کہن لگے نذیر حلوائی سی، مجاہد آباد میں جمعہ پڑھانا سا ادوں، کہن لگے بیٹا ادوں نذیر ایک حلوائی سی، اتنے میں جمعے چ گل کیتی، میرے کو گل نکل گئی کہ جیڑا بندہ ماں دی خدمت کردا ہے، ماں دی جتی سر تے رکھ کے دعا کردا ہے، اللہ دی دعا رد نہیں کردا۔ آندے نے میرے کو جمعے چ گل نکل گئی ہے، کسی حدیث تے آئی نہیں سی۔ اور نذیر حلوائی دے جسم تے پھلویری سی، انہیں گھر جا کے ماں دی جتی سر تے رکھ کے دعا کی تھی، اللہ نے پھلویری تو انہوں شفا دے دی تھی۔ اور انہاں دی قدر کر جب تک زندہ نہیں۔ قرآن کی آندا اوف بھی انہاں سامنے کرنا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور نبی ابراہیم نے مشرک باپ نو تابعہ داری کیتی ہے۔ یہ آمدے کی پہ نے ترجمہ سنو، آمدے نے ابا جی اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ ابا جی جنہ دی تسی پوجا کر رہے ہو، اے تے ویندے ہی نہیں، اے تے سن دے ہی نہیں، تے اے تواڈیاں حاجتاں بھی پوریاں کر سکدے نہیں کر سکدے۔ تے اگلی گل فرمایا یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی میں دین حق لے کے آیا، میرے پیچھے لگ جاؤ، جڑی گل دا مینوں علم ہے تانوں نہیں۔ تے اگلی گل آندے کی نے یا آباتی، پھر یا آباتی ہے، یا آباتی لا تعبد الشیطان۔ ابا جی شیطان دی عبادت نہ کرے آجے، شیطان دے پیچھے نہ چلے آجے، کیوں ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا جی شیطان جیڑا ہے تے دشمن انسان دا، تے نہ ہوے کہ اللہ دا عذاب آ جائے تے تسی شیطان دے نال کھڑے ہو۔ ڈر کدا لگدا ہے یا آباتی، پھر یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن، عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی اللہ دا عذاب نہ آ جائے تے جدو اللہ دا عذاب آئے
تے تسی شیطان دے کیتے یار نہ بن جاؤ، تسی اس وقت کیتے شیطان دے نال نہ کھڑے ہو۔ تے باپ کی آندا ہے؟ آندا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم۔ باپ آندا پترا اوے ابراہیم مینوں پتہ چل گیا ہے تینوں مسئلہ ساڈے خداواں دے کولوں میں۔ تے پترا ایک گل سن لے، لا لم تنتہی لارجمنک واہجرنی ملیا۔ باپ آندا پترا اگر تو باز نہ آیا تو میں پتھر مار مار کے رجم کر دیاں گا، واہجرنی ملیا، رجم کر دیاں گا تینوں۔ ہن با عقل با شعور بیٹھے ہو، نبی ابراہیم دی کوئی گل بری ہے وے؟ بولو تو صحیح، کوئی گل تہذیب چو باہر ہے وے؟ ابا جی کر کے باپ نو بلا، باہر ہی رہو بھائی، اب باہر پتر باہر رہو، پہلے آئی دا ہوں، اندر آن دی کوشش نہ کریا کرو یار، اندر پہلے ہی بس ہو جاندی ہے۔ تو بہرحال جسے جگہ ملے اتھی بیٹھ جانا چاہیے۔ تو نبی علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نو آندا کی کراں گا؟ پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ تیری اگوا کیا پتر ہے بھی نبی ہے تے ہے بھی خلیل اللہ وے۔ کی نے؟ نبی آدم تے نبی نوح تو بعد تیجے نبی حضرت ابراہیم آئے سن، تے جد الانبیاء بھی کیا جاندہ نبی ابراہیم، نبیاں دا دادا۔ 1,24,000 نبی ابراہیم دی لڑی چڑھے، 1,24,000 دا امام بھی نبی ابراہیم دی۔ بولو لڑی چوئی ہے نا؟ تے باپ نے یہ نہیں کہ اچھا ابا جا خسما سر کھا میں ہن تیرا کی کرا، نہیں۔ ایک باپ جڑا 7 پتر پالدا ہے، 7 پتراں کو رل کے ایک بابا سنبھالیا نہیں جاندا۔ بابا پلنا کسے بابا تے پل گیا جنہیں پلنا سی۔ 7 پتراں کو بابے دا خرچہ نہیں چکیا جاندا، بابے دی جناب انہاں کو روٹی نہیں پوری ہوندی 7 کو۔ دوائی دے پیسے منگدا، یاراں چ بہ کے لکھاں روپیہ خرچ کر چھڑنا، 1000 روپیے دی روٹیاں کھا چھڑنا، ظالما۔ باپ دوائی دے پیسے منگدا، ابا کل تے دوائی تینوں لیا کے دتی ٹھیک نہیں ہویا، اور لعنت ہے تیری ایسی کمائی دے اوتے جہدے اندر تیرے باپ دا حق نہیں۔ کس وقت حدیث یاد آئی صحیح البخاری دی؟ ایک پیو آیا نا نبی علیہ السلام کول، آ کے لوندا ہوندا نبی پاک دے کولوں نا، شکایتاں پہ اپنے پتر دیاں کردا ہے، سونے محبوبہ میرے کولوں مال بڑا انج کر کے رکھدا ہے، میں اینوں بچپن چ اپنے منہ دے لقمے دے دے کے نا اینوں پالیا، ہن اے آ رہا شکایت کرن لئی، ہن وقت بڑا تھوڑا، نہیں تے شعر بھی تانوں سناندا جڑے عربی دے شعر منہ چ بولدا آ رہا ہے۔ ہن بابا منہ چ شعر بولدا آ رہا ہے، ادھروں اللہ نے سن لے، بابا مدینے چ زمین تے منہ چ گنگناندا پیا، عرش برید رب نے سن لے۔ فرمایا جبریل جا کے میرے پیغمبر نو کہہ جڑے شعر پڑھدا آ رہا ہے نا اینوں کو تانوں سنائے اپنے پتر دے بارے۔ اے بابا آیا آ کے نبی پاک فرمان لگے تیری گل بعد چ سنا گے، شعر تے سنا جڑے کہندا ہونا پیا۔ آندا سونے انہاں دا مانا اے وے، سونیا میں دھوپاں چ ستا تے مینوں چھاویں سوایا، میں بھوکھا رہیا تے مینوں کھانا کھلایا، میں تے میری بیوی نے اساں زمانے دیاں جھڑکاں کھادیاں نوں جھڑکاں تو بچایا۔ سونے اج جوان ہو گیا تے اج مینوں آندا باپ تو میرے لیے کیتا کی ہے پیو؟ آقا روئی جاندے پے نے، فرمایا تے پتر نو بلاؤ بھائی، اے دے بیٹے نو بلایا، فرمایا گل سن بھائی، نبی پاک نے سینے تے مکا ماریا دے بیٹے دے، کہن لگے انت و مالک لابی، اور تو ہی اپنے پیو دا، تیرا مال بھی تیرے باپ دا ہے۔ تو آنا بابے نے کیتا کی؟ کدی بابے نے جڑی تینوں زندگی دیتی سی وہ زندگی جی کے تے دکھا پیو تو بعد۔ اللہ میرا یہ موضوع نہیں، باپ دی عظمت گل آئی ہے تو میں کیتی ہے۔ ہن مشرک باپ نبی ابراہیم نو کی پہ آندا ہے؟ آندا ابراہیم تینوں میں رجم کر دیاں گا، گل تو بعد آ جا۔ تے نبی ابراہیم کی آندے نے؟ آندے نے قال سلام علیک،
قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی خفیا۔ ابا جی سلامتی ہوئے تواڈے تے میں اپنے رب کولوں تواڈی بخشش ہی منگاں گا۔ کی آکھیا ہے؟ تواڈی بخشش ہی منگاں گا۔ اوے سخت بول نہیں بولے، ابا جی میں اللہ دے کولوں تواڈی بخشش ہی منگاں گا۔ ایتھے میں صحیح البخاری دی ایک حدیث فٹ کردا جاواں، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حدیث نمبر 3350 ہے، جناب کسے کول بخاری پئی ہے تے کر جا کے ویکھ لیا جے، حدیث نمبر 3350 پھر دس دینا وا، صحیح البخاری دی حدیث ہے۔ نبی پاک نے فرمایا حضرت ابراہیم نے اپنے باپ نو آکھیا سی، ابا جی میرے پیچھے چل جاؤ، تانوں میں بچا لواں گا، تانوں میں جہنم دی اورناں تو بچا لواں گا۔ تے جدوں کل قیامت دا دن ہوئے گا، نبی ابراہیم دا باپ جڑا آزر ہے، اے تارک جڑا باپ انہاں دا ہے، اے جدوں جہنم دا عذاب دیکھے گا، آقا فرماندے نے کل قیامت دے دن اپنے بیٹے ابراہیم دے کول دوڑیا آئے گا، آ کے کہے گا پترا میں تیرے تے بھی ایمان لے آؤنا وا، میں تیرے رب تے بھی ایمان لے آؤنا وا، پترا مینوں اس جہنم تو بچا لے۔ تے حضرت ابراہیم کہن گے اللہ تو تے آکھیا سی کہ مینوں تو ذلیل نہیں ہون دے گا کل قیامت دے دن۔ اللہ اے کتھوں دی عزت ہے کہ بیٹا جنت جا رہا تے باپ جہنم دے اندر پیا جاندا ہے۔ اللہ اللہ کہن گے ابراہیم جی اسی تے تانوں پتہ بھی نہیں چلن دیاں گے، دنیا تے بڑی دور دی گل ہے، ابراہیم اسی تینوں ہی پتہ نہیں لگن دیاں گے کی مراد ہے۔ اللہ کہن گے ابراہیم جی اپنے پیراں چ تے ویکھو نا، انہاں اپنے پیراں چ ویکھن گے ایک گندا بجو ہے جڑا حضرت ابراہیم دی پیراں چ ڈگا ہے۔ حضرت ابراہیم نو اللہ کہن گے اینو پہچانو اے کون ہے؟ اللہ اے تے بجو ہے۔ اللہ فرشتیاں نو کہن گے اینو چک کے جہنم چ سٹ دتا جائے، جدوں جہنم چ سٹ دتا جائے گا اللہ کہن گے ابراہیم اے تیرا باپ آدم سی جن نے دنیا چ رہ کے تیری گل نہیں سی منی۔ ہوں ساڈے تے فتوے لاندے نے جی نبی دا چاچا ابو طالب جڑا ہے بھاوے کلمہ نہیں پڑھیا تے جہنم چ کیویں جا سکدا ہے؟ اب میں کیا ایتھے بھی گل آئی، اللہ میرا باپ ہے نبی ابراہیم نے کیا ہے، ادھر نبی نوح نے کی کیا سی اللہ میرا پتر ہی، اللہ نے کیا کہ لیس من اہلک، جدوں نے تیری گل دا انکار کیتا میں ادوں ہی انہوں تیرے اہل چوں کڈ چھڑیا سی۔ اللہ رب آندے نے میرے نبیو تسی عقیدتاں ویندے ہو، رب عقیدے ویندا وے، کی ویندا ہے؟ اوے لاہوریا رب نے نہیں ویکھنا کہ علی بابے علی اجویری نہ بڑا پیار سی، اے نبی پاک نہ بڑا پیار کردا سی، اللہ نے نہیں جے ویکھنا، بلکہ رب نے کہنا عقیدہ کی لے کے آیا ہے، اگر تیرے عقیدے دے اندر شرک دی ملاوٹ ہوئے گی، اب دیکھنا نبی علیہ السلام کڑے نے چاچا ابو طالب دنیا تو جا رہی ہے، چاچا کلمہ پڑھ لے میرے کان دے اندر پڑھ لے، سامنے خاندان کھڑا ہے، خاندان آندا ہے ابو طالب کلمہ نہ پڑھی اپنا دین نہ چھڑ کے فوت ہوئی، اللہ اللہ تے نبی پاک فرماندے نے کان جی پڑھ لو چاچا جی میں اللہ کولوں تواڈیاں سفارشاں کر لواں گا، ہائے ہائے میں قربان جاواں، ابو طالب چاچا آندا بھتیجیا محبت تے مینوں تیرے نال بڑی ہے، پیار تے مینوں تیرے نال بڑا ہے، الفت تے مینوں تیرے نال بڑی ہے، تیرے تو بغیر تے میرا ایک پل نہیں سی لنگدا، لیکن پترا جہنم دی نار منظور ہے، خاندان دی آڑ نہیں منظور۔ اللہ تے جے نبی ابراہیم دا باپ جہنم چ جا سکدا ہے تے ابو طالب کتے جائے گا؟ بولو ڈر دے کیوں ہو؟ کھول کے بولو، جمعہ تے میں پڑھانا تسی کیوں ڈر دے ہو؟ جے نبی ابراہیم دے باپ نو اللہ گندے بجو دی شکل دے کے جہنم چ سٹ دے، حوالہ میں دیتا جا کے دیکھ لے، تے ابو طالب دے بارے سی کیویں کہی حضرت ابو طالب علیہ السلام،
میرے پیغمبر دی جنہیں گل نہیں منی رب نے انہوں پوا کے جہنم دی ٹوکری سٹ دینا ہے۔ انشاءاللہ تعالی آئندہ خطبہ جمعہ ایتھوں ہی اگے اپنی بات نو میں چلاواں گا کہ نبی ابراہیم علیہ السلام دی بچپن تو لے کے جوانی تک ہی میں اج گفتگو کرنی سی، جو اللہ پاک نو منظور ہویا ہے وہ میں بیان کیتا ہے۔ اللہ پاک سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا الحمدللہ رب العالمین۔ Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.